پنجابی بولی دے مہان ناول نگار امین ملک ہوراں دی چوتھی برسی پنجاب ہاؤس وچ منائی گئی، جتھے اجوکے ویلے دے منے پرمنے لکھاری، سوجھوان تے پنجابی سیوکاں رلت کیتی۔ اس موقعے اتے رلت کرن والیاں آکھیا کہ امین ملک نے ماں بولی چ اجہی کہانی لکھی جنھے عام لوکاں نوں کردار بنا کے پنجاب دا منظرنامہ پیش کیتا۔ اوہناں دیاں لکھتاں چ پنجاب دے سبھے رنگ وکھالی دیندے نیں۔ اور میں سمجھنا کہ ملک امین پنجابی دے حوالے نال ایڈا کمیٹڈ آدمی سی کہ مینوں اوہدی کوئی دوجی مثال نہیں ملدی۔ اسی اوہناں دی میزبانی دا شرف لندن چ حاصل کیتا۔ اوہ پاکستان سن، پاکستان توں لندن چلے گئے اپنی بیوی سمیت، اور اوتھے اوہناں ساری زندگی اوتھے گزاری۔ لیکن اوتھے وی جا کے اوہناں پنجابی دے حوالے نال اپنی کمٹمنٹ جاری رکھی اور پنجابی دا کم کیتا۔ اوہناں دے حوالے نال بہت ہی خوبصورت یاداں نیں۔ بہت اچھے کہانی کار سن، بہت اچھے ناول نگار سن، بہت اچھے انسان سن، بہت اچھے دوست سن۔ ایہہ بٹ صاحب دا میں فیر شکریہ کراں گا کہ جیہڑا ایتھے کر لیندے نیں، تے میں ہر واری انج ای لگدا کہ جیویں اوہ کل ای شاید فوت ہوئے نیں۔ تے ایہہ گل کر رہے سن ایہناں نے، زاہد حسن صاحب، ظاہر گل اے دانشور دی گل دانشور دی ہوندی اے۔ تے اوہناں نے کجھ پڑھے اوہ، تے اوہناں دے لفظاں دی ایسی اوہناں کول اک مداری سی کہ اوہ خالی کتاباں نہیں، ناول نہیں، شاعری نہیں، اوہ اگر کسے نال اونج وی گل کردے سی تے اوہناں نوں کوئی اصول دے خلاف گل، بھاویں اوہ بینک دا کلرک ہووے، منیجر ہووے یا کوئی واپڈا والا ہووے، جیہنے غلط گل کیتی نہیں تے اوہناں نے اوہدے نال میچ پایا نہیں، بھاویں ککھ نہ روے۔ تے اوہ فیر 15-20 منٹاں بعد یا اگلے کجھ لمحیاں بعد، گھنٹے بعد یا اگلی ملاقات چ اوہ اوہناں دے قدماں چ یا اوہناں دا بہت اچھا اک دوست بنیا ہوندا سی۔ اس توں علاوہ بہت سارا کم جیہڑا اے اوہ پرنٹ نہیں ہویا، لیکن اک چیز سی نا جیہڑی کہ کمٹمنٹ بہت زیادہ سی اوہناں دی، یعنی پنجابی زبان نال تے ہے ای سی۔ جو رائٹنگز سن اوہناں دیاں، اگر اوہناں دے اسی ناول پڑھنے آں یا کہانیاں پڑھنے آں یا آرٹیکلز پڑھنے آں، تے اوہدے چ اک سمبل دے طور تے ہمیشہ اوہ پنجاب نوں، پنجابیت نوں اور پنجابی نوں رکھدے سن۔ اجہیاں ہستیاں جنہاں نوں ویکھ کے تے ساڈے وچ وی جذبہ جیہڑا اوہ پنگردا پنگردا جوان ہویا۔ تے میں سمجھنا اوہناں دے وچ امین ملک صاحب وی اک سن۔ کل جو پتر ساوے سن اوہ، اج تاں سکدے جاندے نیں۔ دن حیاتی والے ہولی ہولی مکدے جاندے نیں۔ سوہنیاں شکلاں عقلاں والے، میرے جی نوں بھاون والے، بندے خبرے کاہنوں مٹی ہیٹھاں لکدے جاندے نیں۔ گل کرن والیاں آکھیا کہ امین ملک دی حیاتی دے بہت سارے رخ سن۔ اوہناں ہمیشہ سچ گل آکھی، بھاویں کسے نوں چنگا لگا تے بھاویں بھیڑا۔ سچ دی ایہہ کوڑ اوہناں دے ناولاں چ وی وکھالی دیندی اے۔ جد امین ملک صاحب نوں پڑھنا شروع کیتا تے کسے جگہ تے کوئی اڑچ نہیں آئی، کوئی مشکل پیش نہیں آئی۔ اوہدی وجہ ایہہ سی کہ اتنا سلیس، سادہ اور اوس پنجابی چ لکھیا ہویا ناول جیہڑی زندہ اور موجود پنجابی اے۔ اج میں سمجھنا بٹ صاحب دی کامیابی دی وجہ نال اسی ایہہ سمجھنے آں کہ واقعی ایہہ شخص نے پنجابی واسطے کم کیتا اے، پنجاب واسطے کم کیتا اے تے ایہناں دا ساتھ دینا چاہیدا اے۔ اور انشاءاللہ اسی ہور وی سنگت جوڑاں گے، دوستاں نوں بلاواں گے۔ انشاءاللہ پنجابی واسطے جو ہو سکیا اسی کراں گے انشاءاللہ۔ ملک امین دی شخصیت جیہڑی اے نا، اونج تے بے شمار خوبیاں نیں۔ یعنی تسی ایہہ تک اوہدے شاعر ہون دی خوبی نہیں دسی، شاعر وی اوہ کمال دا سی، اوہ ناول کار وی کمال دا، اوہ کہانی کار وی کمال دا۔ تے فیر اوہ خط اور چٹھیاں لکھن دیاں جیہڑی اوہدے وچ خوبی سی۔ پنجابی وچ آؤن توں پہلاں جیویں اوہ گھر وچ دسدے ہوندے سن کہ ریڈیو نوں خط لکھدا ہوندا سی، تے اوتھے پورا ریڈیو پاگل ہو گیا۔ اوتھے کسے ہور نال ہاں دے، یعنی کہ نیازی، مسٹر نیازی دے ناں نال خط لکھدے سن ملک صاحب۔ اوہناں کہیا، بندہ کون اے یار، ایہو جیہیاں چٹھیاں جیہڑا پڑھے اوہ اور جیہڑا سنے اوہ سارے ریڈیو تے فیر پڑھدے سن۔ تے اوہنے جیویں لوکاں نوں شدائی کر دتا سی، ایہہ اوہدی تحریر دی خوبی سی۔ پنجاب ہاؤس نے امین ملک ہوراں دیاں یاداں منا کے دھرتی دے پتر نوں سلامی پیش کیتی تے اپنے لیجنڈز نوں یاد رکھن دا فرض نبھایا۔ کیمرہ ٹیم عثمان بٹ تے علی قیصر دے نال علی بابر بٹ، پنجاب ہاؤس، لاہور۔